استغفروا نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على
على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا. وقال النبي صلى الله عليه وسلم أمر رسول الله صلى الله عليه وسلم ببناء المسجد في الدور وأن ينظف ويطيب أو كما قال. برادران اسلام، صاحبوں، ساتھیوں، بزرگوں، بھائیوں، بیٹیوں، الحمدللہ اللہ دا بے حد فضل و کرم رب العزت نے اس مقام تے اپنے ذکر، عبادت، اپنی یاد، اپنی قرب اور اپنی رحمت دے تلاش کرن واسطے اس جگہ نو دین دا مرکز، کتاب و سنت دا محور، مسجد، عبادت گاہ اور اسلامی تربیت گاہ دا شرف بخشے ہے. مسجداں اللہ دے گھر ہوندے نے. اے جگہ، اے زمین دا قطع ٹکڑا 1997 تو ہی عملی طور تے عبادت گزاری دے نال منسلک ہے، اور اس جگہ دی زمین دے اس قطعے دے ذرات دی کدوں دی تڑپ اور دعا ہوئے گی کہ یا اللہ تو سانو منظور فرما، مقبول فرما، اور ساڈے تے تیرے سامنے تیرے بندے سجدہ ریز ہون. الحمدللہ اے 1997 تے جس مسجد دا آغاز اور ابتدا کیتی گئی، اسی ہی مسجد اللہ دے گھر نو توسیع دے کے بہترین وسعت دے نال الحمدللہ تعمیر نو دا اہتمام ہویا ہے.
جامع مسجد قباء اہل حدیث اے اللہ دا گھر جتھے اج تسی خوش نصیب مسلمان بھائی موجود ہو، اللہ دے گھر وچ آئے ہو۔ اج دا خطبہ جمعہ 17 دسمبر 2021 دا اس مسجد جامع مسجد قباء اہل حدیث دے اندر افتتاحی جمعہ ہے۔ اللہ رب العزت اے محنت، اے کاوش، اے جد و جہد اپنی بارگاہ دے اندر قبول فرمائے، اور انشاءاللہ قبول ہو چکی ہے۔ قاری محمد زکریا ساکی صاحب اس سارے معاملے مسجد دی تعمیر و ترقی، تعمیر نو، ادی دیکھ بھال، معاملات، اہتمام، انتظام دے وچ سر فہرست نے۔ انہاں دی محنت قابل داد ہے، قابل تحسین ہے۔ اے اللہ دا فیصلہ ہوندا ہے، اللہ کن کن چنگے کماں واسطے کیڑے بندیاں نوں چن لیندا ہے۔ بعض بندے ویکھن چ تے ماڑے ہوندے نے، کمزور ہوندے نے، بالکل سنگل پسلی، لیکن اللہ تعالیٰ انہاں کولوں اپنے دین دا ایڈا وڈا کام لے لیندے نے کہ جڑے بڑے بڑے بھاری بھرکم بندیاں نوں نصیب نہیں ہوندا۔ قاری زکریا ساکی دے نال نال سارے نوجوانان انجمن نداء الاسلام دے برخوردار علماء، قراء، حفاظ، خطباء بھی مبارکباد دے مستحق نے، اور قاری ظفر صاحب جنہاں نے اس مسجد دے منصوبے نو پاس کروایا، پوری معاونت کیتی، پوری نگرانی کیتی اور بڑا وقت دیتا، وہ بھی اور انہاں دی ساری ٹیم بھی مبارکباد دے مستحق نے۔ اللہ تعالیٰ انہاں دی کاوش بھی قبول و منظور فرمائے۔ اور مسجد دے پڑوس وچ مقامی ٹاؤن کمیٹی دا دفتر، انہاں دے سارے ملازمین، احباب، ساڑے محترم ساتھی، کارکنان، کمیٹی دے ذمہ دار سی او صاحب، حاجی محمد ابراہیم جلال چیئرمین صاحب، اور محترم بھائی سردار عبدالرؤف ڈوگر صاحب، انہاں دی بھی بڑی خاصی دلچسپی، محبت، پیار، ہر لحاظ نال انہوں نے مسجد دی اس تعمیر نو دے معاملے اپریشیٹ کیتا ہے، دعاواں دے نال، محبت دے نال، تعاون دے نال، وقت دے نال، اپنی تجویزاں دے نال، اپنے مشورے دے نال، اور ملحقہ نال زراعت دا دفتر محکمہ زراعت والے سارے احباب، ملازمین، انہوں دے ذمہ داران ساتھی، وہ بھی الحمدللہ دامے درمے سخنے، ہر لحاظ نال، تعاون دے لحاظ نال، مشورے دے لحاظ نال، اچھی تجاویز دے لحاظ نال پیش رہنے۔ اللہ تعالیٰ تمام احباب دی، ساتھیاں دی، بھائیاں دی، مسلماناں دی، احباب اسلام دی، چھوٹے بڑیاں سب دی محنت قبول فرمائے۔ حافظ محمد عرفان اسحاق او گو ایک اور مسجد دے خطیب نے برخوردار، اور ایک اور مسجد دے امام نے، ایک اور مسجد دے مدرس نے، ماشاءاللہ 2-3 مسجد خدمت کر رہے ہیں، لیکن حافظ عرفان اسحاق صاحب ماشاءاللہ وہ ساڑے بیٹے برخوردار نوجوان نے بھی اس مسجد دے اندر شروع تو لے کے ہون تک بڑا وقت دیتا ہے، بڑی دلچسپی دا اظہار کیتا ہے۔ بہرحال نام تے کافی نے، سارے صاحب نے اللہ دے علم چلے کہ کنہ دی کنی محبت ہے۔ تسی جڑے ماشاءاللہ جمعے واسطے خطبہ جمعہ لئی افتتاحی جمعے چاہے ہو نا،
تسی اللہ دی نظر چ بھی بڑے محبوب ہو. پہلو پہل یعنی مسجد قباء اہل حدیث دا افتتاحی جمعہ ہے اور اللہ پاک نے تانوں توفیق دیتی ہے, اللہ پاک نے تانوں منظور فرمایا ہے, اللہ نے تانوں مقبول فرمایا ہے. تسی شدت دی سردی دے باوجود ماشاءاللہ ہمت کر کے اس مسجد دے اندر اللہ دے گھر دے اندر گو. ذرا آبادی تو تھوڑا جہا دور ہے لیکن اگے چل کے میں نبی پاک علیہ السلام دے دو فرامین پیش کراں گا کہ دور مسجد دا شوق رکھ کے چل کے آن دا کنا درجہ ہے. اللہ اکبر. اے ابتدائی باتاں سن من حیث الجماعت مسجد دی تعمیر و ترقی جس لحاظ نال, جس انداز نال, جس طریقے نال بھی جن جن بھائیاں نے, بزرگاں نے, ساتھیاں نے اور خرچ کرنے والیاں نے جس انداز, جس جذبے اور محبت دے نال خرچ کیتا ہے, اسی دعا گو ہاں اللہ اپنے شایان شان انہاں نو ثواب عطا فرمائے. مسجد اللہ دے گھر پیارے نبی علیہ السلام فرماندے نے اے میرے صحابیوں, میرے امتیوں, اذا مررتم بریاض الجنہ فارتعوا قیل یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وما ریاض الجنہ قال المساجد ومرتع یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر. نبی پاک علیہ السلام تشریف فرمانے, آپ علیہ السلام نے فرمایا اے میرے صحابیوں, میرے امتیوں, خوش نصیب کلمہ گو مسلمانوں, جدوں تسی جنت دے باغاں وچوں گزرو تے کچھ کھا پی لیا کرو, کچھ چوگ لیا کرو, پھل فروٹ, کچھ دانے, کچھ نعمتاں کھا لیا کرو. صحابہ نے عرض کی تھی اللہ دے محبوب دنیا وچ جنت دے باغ کتھوں, جنت آخرت دے وچ ملے گی؟ اللہ دے نبی فرماندے نے المساجد, اے میرے صحابیوں دنیا چ جنیاں مسجداں نے اے جنت دے باغ نے. اے بھی ایک جنت دے باغ باغیچے دا اضافہ ہو گیا ہے. اور خاص کرنا پڑوسی جڑے ہوندے نا, پڑوسی کمیٹی والے احباب, ساڑھے بھائی سارے محترم ساتھی, زراعت والے, اردہ گرد دکانہ والے, ان واسطے بڑا مبارکباد اور خوشی دا موقع ہے کہ تھوڑے جا قدم اٹھن تے اللہ دے گھر وچ جدوں جی کرے کہ یار جنت دے باغ وچ پھیرا لا لئیے, مسجد دے وچ حاضر ہو جا. نبی پاک نے زبان نبوت نے فرمایا وما ریاض الجنہ, اے دا جواب المساجد, دنیا چ جنیاں مسجداں نے جنت دے باغ نے. لہذا تسی ماشاءاللہ آج مسجد جب بیٹھے ہو نا, سونے نبی دی بات تے سانو ایویں یقین ہے دنیا دا نظام بدل سکتا ہے پر سونے نبی دی بات وچ شک نہیں ہو سکتا. آپ علیہ السلام نے فرمایا دنیا چ جنیاں مسجداں جنت دے باغ نے, تسی خوش نصیب سارے جنت دے باغ چی بیٹھے تے انشاءاللہ حقیقی جنت نو راواں بھی انہاں باغاں چ جانیاں نے. جڑے مسجداں وچ آوندے نے نا وہی جنتی نے, مسجداں تو دور رہن والے تے جنتی نہیں نہ ہو سکتے, کیونکہ نماز دا نام ہی ایمان ہے. تو نبی پاک علیہ السلام نے فرمایا
المساجد میرے صحابہ دنیا چ جنیاں مسجداں نے اے جنت دے باغ نے. صحابہ نے عرض کی تھی اللہ دے محبوب ومرتو کھان پین تو کی مراد ہے؟ آپ نے فرمایا سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر. جدوں تسی مسجد وچ جاؤ سمجھو تسی جنت دے باغ وچ چلے گئے تے اے وظیفہ ایک باری پڑھ لیا کرو سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر. ایک کلمہ ایک ترانہ اے جملہ اے خوبصورت ترانہ پڑھن نال ایویں جویں تسی جنت دے پھل کھا لینے. ابن ماجہ چ روایت موجود ہے نبی پاک نے فرمایا جڑا ایک مرتبہ کہندا سبحان اللہ و بحمدہ اللہ کھجوراں نال پری ہوئی میویاں نال نہ پری ہوئی ایک کھجور دا درخت او دے نام دا اگا دیندے. اللہ توفیق نصیب فرمائے. مسجدہ میرے بھائی بڑی عظمت دا نشان نے, عزت دا نشان نے, وقار دا نشان نے. ایک حدیث وچ آندا اللہ دے نبی فرماندے نے روح زمین تے چنگے لوگ بھی نے برے لوگ بھی نے, نیکیاں کرن والے برائیاں کرن والے, توحید و سنت تے چلن والے, شرک و بدعت تے مر مٹن والے. اللہ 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 پاک جدوں روح زمین تے نظر مار دے نے تے لوکاں دے گناہ پاپ جرائم جرم لوگاں دے ویکھ کے اللہ نو بڑا غصہ آندا ہے, بڑا غضب آندا ہے, بڑا قہر آندا ہے. اللہ دا دل چاہندا ہے کہ میں اپنے قہر و غضب نو برسا کے انہاں نو برباد کر دیواں. لیکن جدوں نال ہی اللہ دی نظر مسجداں اپنے گھراں تے پیندی ہے, مسجداں دی وجہ تو اللہ برے لوگاں تے بھی درگزر فرما دیندے نے. اور مزید ایک حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بشر المشائین فی الظلم الی المساجد بالنور التام یوم القیامہ. اللہ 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 نے عرش دی بلندی تو حکم فرمایا اے میرے پیارے محبوب علیہ السلام بشر المشائین اندھیریاں دے وچ مسجداں وال چل کے جان والے, یعنی اندھیرے وچ عشاء دی نماز صبح دی نماز اے نمازاں دوویں خصوصاً ذرا مشکل نے. ٹھنڈ بڑی ہوندی ہے, اندھیرا بھی ہوندا ہے, لوڈ شیڈنگ ہو جائے, بجلی چلی جائے, گلیاں رستہ چلنا مشکل ہوندا ہے, کتے چکڑ دا مسئلہ, کتے کوئی رکاوٹ, بندے دے دین وچ 100 خیالات ہوندے نے, سستی آ جاندی ہے. مگر پختہ ایمان والے رب دے نال پکی محبت والے اللہ اللہ انہاں دو نمازاں لئی اپنے تقوی ایمان محبت دی وجہ تو ضرور مسجداں وال جاندے نے. نبی پاک علیہ السلام نے فرمایا بشر المشائین اندھیرے آندے وچ عشاء تے صبح دے ٹائم تے مسجداں وال چل کے جان والے انہاں نو قیامت والے دن مکمل نور اور نورانیت چمک دمک دی میرے محبوب بشارت دے دے. وہ آج اے اندھیریاں چ محبت دی وجہ تو نماز دا فکر لے کے رب دا پیار لے کے مسجد وال جا رہے نے. قیامت والے دن کی منظر ہوئے گا جدوں اے نمازی لوگ خوش نصیب لوگ قبراں چوں اٹھن گے, انہاں دے سامنے بھی سجے کھبے نور پھیل جائے گا, ایمان دا نور پھیل جائے گا. جویں کہ اللہ دا قرآن کہندا ہے قیامت والے دن
اے تسی سارے خوش نصیب نمازی مومن بندے اللہ دے محبوب بندے نبی پاک نال پیار کرن والے اے جدو قبراں چو اٹھن گے منظر کی ہوئے گا اے کہن گے یقولون ربنا آمنا فاغفر لنا ذنوبنا اور اے بھی دعا کرن گے ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر اللہ جی تو اپنے فضل و رحمت نال او دنیا دے نیک عمل نمازاں ایمان دین دی محبت مسجداں وال بھج بھج جانا اس عمل دی وجہ تو اللہ اج ساڈے اگے سجے پچھ کھبے نور ایمان دا مکمل فرما دے اللہ دے نبی فرما دے نے برے لوگ میدان حشر دے اندر ٹھڈے پھیڑے کھا رہے ہونگے اور اندھیریاں وچ دنیا چ بھج بھج مسجداں نو جان والے خوش نصیب انہاں نو اللہ ایمان دا نور عطا کرے گا تے اے اس نور دی روشنی چ جنت دی راہ تے چل کے جنت پہنچ جان گے اور ایک اور حدیث نبی پاک نے فرمایا اللہ اللہ فرمایا میرے امتیو اذا رأیتم الرجل یعتاد المسجد فاشہدوا له بالایمان آج اسی ایک نئی تعمیر نو ہون والی مسجد جامع مسجد قباء اہل حدیث ٹاؤن کمیٹی دفتر زرعت دے دفتر دے نال بالکل پڑوس وچ اس اللہ دے کر تعمیر نو مسجد وچ آج جمعہ پڑھن واسطے پہلا جمعہ افتتاحی جمعہ پڑھ رہے ہیں سنا رہے ہیں اس حوالے نال آج مسجد دی عظمت بیان ہو رہی ہے مسجداں دی شان و شوکت دا تذکرہ ہو رہا ہے اللہ دے کراں دی رفت اور بلندی دا ذکر ہو رہا ہے مسجداں دی فضیلت دا مسجداں دی عظمت دا مسجد دے تقدس دا مسجد دے معیار اور احترام دا ذکر ہو رہا ہے پیارے بھائیوں مسلمان ساتھیوں نبی دے دیوانےوں توحید دے پروانےوں مکہ مدینے دی چاہت رکھن والے ہو تڑپ رکھن والے ہو اللہ اللہ ذرا مسجد دی عظمت نوٹ کرنا اللہ نے ایمان اور مومن دی پہچان واسطے مسجد نو معیار بنا دیتا ہے حدیث دے الفاظ سننا فرمایا یعتاد المسجد اے میرے امتیو تسی پانچ ویلے نمازاں دے ٹائم تے مسجد والا آندا جاندا ہن مسجد نماز پڑھن جا رہے ہیں ہن مسجد چوں آ رہے ہیں دکان تے بیٹھا ہے اذان ہوئی ہے دفتر ڈیوٹی دیتی ہے اذان ہوئی ہے پھر مسجد وال زور دی پڑھ کے آیا پھر عصر واسطے عصر دی پڑھ کے آیا پھر مغرب واسطے اللہ دے نبی فرمان دے نے یعتاد المسجد جس بندے نو تسی مسجد وال آندا جاندا ویکھ لو فاشہدوا لہو گواہی دے دیو کہ اے پکا مومن ہے گواہی دے دیو پکا مومن ہے مسجد دی وجہ تو اے مسجد دی عزت ہے مسجد دا وقار ہے مسجد دی عظمت ہے مسجد دا پیار ہے مسجد دی محبت ہے کہ مسجد نال پیار کرنے والے نو دنیا چی اللہ پاک نے مومن ڈکلیئر کر دیتا ہے اور نبی پاک علیہ السلام نے مزید فرمایا سیدہ عائشہ فرمان دیا نے رضی اللہ عنہ امر رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی پاک نے حکم دیتا حکم آرڈر جاری کیتا اللہ دے نبی نے
صلی اللہ علیہ وسلم حکم فرمایا بِبِنَاءِ الْمَسْجِدِ فِي الدُّورِ کہ محلیاں دے وچ مسجداں بنائیاں جان، ٹاؤناں دے وچ اللہ دے گھر بنائے جان، کالونیاں دے وچ مسجداں تعمیر کیتیاں جان، جتھے بھی بندیاں دی اللہ دی مخلوق دی آبادکاری ہووے، لوکاں نوں چاہیے مسلمان ہون دے ناتے اپنے گھر بنان تو پہلے رب دا گھر بنان۔ بعد ٹاؤن والے، ٹاؤن ہولڈر، ٹاؤن قانونیاں دے کم کرنے والے زیادہ نہیں، لیکن چند ایسے لوگ ذہن چ ہے نے کہ جنہ دے جذبہ ہوندہ ہے کہ ایسی ٹاؤن کٹیا، قانونی کٹیے، پلاٹ کٹے نے، سلسلہ شروع کیتا ہے، اسی کسے بھی ایک بندے دا گھر بنن تو پہلے رب دا گھر بنان دا آغاز ضرور کرنا ہے۔ اس ٹاؤن قانونی وچ اللہ برکتاں بھی بڑیاں کرتے ہیں۔ دیکھیں بعد ایسے محروم نے کہ ٹاؤن سارا آبادی نال بھر گیا ہے، لیکن اللہ دا گھر نہیں بنیا، نماز نہیں جگہ نہیں۔ جتے مسجد بن گئی اتے رب دی رحمتاں دا نزول ہو گیا، جتے رب دا گھر تعمیر ہو گیا اتے برکتاں دا نزول ہو گیا، جتے اللہ دا گھر بن گیا اتے ایمان دی علامت چمک تے دمک نورانیت اللہ نے عطا فرما دی۔ اللہ توفیق نصیب فرمائے۔ مسجدہ دی محبت، اللہ اکبر۔ دنیا چ مسجدہ آباد کرنے والیاں دی نشانیاں اللہ نے دسیاں نے، وہ کی نے؟ بعض لوگ نا جنگ بدر ہوئی، جنگ بدر 70 کافر مارے گئے تے 70 قیدی ہو گئے، انہاں قیدیاں چ نبی پاک دے چچا حضرت عباس بھی موجود سن، ادو مسلمان نہیں ہوئے سن۔ 70 قیدی انہاں دی مشکاں بنیاں نے ادھر بٹھائے ہوئے نے تے نبی دے صحابی توحید دا تذکرہ کر رہے نے، شرک دا رد کر رہے نے۔ سردار عباس کہنا چاہیے نا، ادھر مسلمان نہیں سن۔ سردار عباس نبی دے چچا عباس بولے، کہنے لگے اسی بھی تے مسجد حرام دی خدمت کرنے آں، کعبے دی خدمت کرنے آں، صفائی کرنے آں، احترام کرنے آں، حاجیاں نو پانی پلانے آں، ستو پلانے آں۔ اس موقع تے این جسٹ اللہ نے فوراً قرآن دی اے آیت نازل فرمائی، فرمایا ما کان للمشرکین ان یعمروا مساجد اللہ شاہدین علی انفسہم بالکفر اولئک حبطت اعمالہم وفی النار ہم فیہا خالدون۔ اللہ نے قرآن نازل کیتا، فرمایا میرے نبی اعلان کر دیو کسے بھی مشرک دا کوئی عمل قبول نہیں جڑا رب دے نال محبت نہیں رکھدا، رب نال پیار نہیں رکھدا، اللہ نو ایک منن چ مخلص نہیں، رب دی توحید وچ مخلص نہیں، اللہ دی عبادت وچ دڑا مارن تو باز نہیں آوندا۔ اللہ نے اعلان فرمایا جیڑا اپنی توحید ایمان وچ خالص نہیں او دا کوئی عمل بھی قبول نہیں۔ اللہ دے نبی نے فرمایا اے چچا جی عباس سن لو، بے شک تسی کعبے دی خدمت کر دے رہے ہو، تعمیر کر دے رہے ہو، حاجیاں نو پانی پلان دے رہے ہو، پر شرک دی غلاظت اور شرک جیسے جرم دی وجہ تو ساریاں نیکیاں تہاڈیاں برباد ہو گئیاں۔ تے مسجداں بنان دا، مسجداں نو تعمیر کرن دا، مسجداں نو خوبصورت کرن دا، مسجداں دی آبادکاری کرن دا اور مسجداں دی انتظامیہ اور دیکھ بھال دا حق کنہاں نو پہنچدا ہے؟ اگلی آیت 10واں پارہ اللہ فرما رہے ہیں انما یعمر مساجد اللہ
من آمن باللہ والیوم الآخر واقام الصلاة وآت الزکاة ولم یخش الا اللہ فعسى اولئک ان یکونوا من المہتدین۔ فرمایا مسجداں نو بنان دا، مسجداں نو تعمیر کرن دا، انہاں دی دیکھ بھال کرن دا، مسجداں دی آباد کاری دا، انہاں نو حق پہنچدا ہے او خوش نصیب حقدار نے جنہاں دیاں چار نشانیاں نے۔ کنیاں نشانیاں؟ چار نشانیاں۔ کئی مسجدوں میں ویکھیا اے جی مسجد دے صدر صاحب نے جی، اے مسجد دے ناظم صاحب نے، انہوں نے پوچھا سبحانک اللہ ہوندی ہے؟ آندے جی وہ تو میں نہیں پتا کی ہوندا ہے، کیونکہ پکے بے نماز بندہ مسجد دا انتظامیہ صدر ناظم خزانچی بنے، سمجھو مسجد دی توہین کیتی ہے۔ انہاں دی چار نشانیاں اوہی مومن نے۔ پہلی نشانی کی ہے اللہ نو مکمل طور تے ایک مندے نے تے آخرت تے پکا یقین ہے۔ کافراں دا یقین ہے سی آخرت تے نہیں سی، وہ آندے سی یا نبی جڑے مر جان گی ہڈیاں بوسیدہ ہو جان گیاں رب انہاں نوں کیویں بنائے گا؟ سورہ یاسین وچ نا، چونکہ وقت نہیں، سورہ یاسین دے آخر تے اللہ پاک نے سارا دسیا ہے کہ میں بوسیدہ ہڈیاں نوں انج زندہ کراں گا جویں نا صحیح بخاری چ آندا ہے۔ بنی اسرائیل دا ایک بندہ بڑا گناہگار بیچارہ، انہیں اپنے پتراں نوں وصیت کیتی اے میرے بیٹے ہو میں گناہگار تے بڑا واں پر مینوں ڈر بڑا آندا ہے، اللہ کولوں ڈر بڑا آندا ہے۔ اے مسجداں نو آباد کرن والیاں دی چوتھی علامت اے وے کہ وہ اللہ کولوں ڈردے نے، اللہ دی ذات تے پکا ایمان ہے۔ دوسری نشانی ہے پکے نمازی نے، تیسری نشانی ہے زکوٰۃ ادا کر دینے، چوتھی نشانی ہے وَلَمْ يَخْشَ إِلَّا اللَّهِ، وہ صرف اللہ کو ڈر دینے، نظران نیازاں صرف اللہ دے نا دیاں دین دینے، صدقہ خیرات بھی صرف اللہ دی راہ وچ دین دینے، زکوٰۃ مناجات بھی اللہ نو دین دینے۔ ڈر او بندہ نا، بڑی پیاری بات، اللہ اکبر، او بندہ اپنے بیٹیاں نو وصیت کردا کہندا ہے میرے بیٹے ہو میں جدو فوت ہوواں میرے مرن تو بعد تسی میری ڈیڈ باڈی میری میت نو جلا دینا، ساڑ دینا، راکھ کر دینا۔ جدو او بندہ فوت ہویا او دے بیٹیاں نے اونجی عمل کیتا، میت نو جلایا، ساڑیا، راکھ کر دیتا، تے باپ دی وصیت دے مطابق کچھ پانی چ بہا دیتا، دریا سمندراں دے پانی دے سپر، کچھ ہوا چ اڑا دیتا۔ انہیں ایک کیوں کیتا؟ کہندا میری سوا بن جائے گی، راکھ بن جائے گی، ایک کو پانی چ رڑ جائے گی، کو ہواواں چ اڑ جائے گی، نہ میرا وجود ہوے گا، نہ میں رب سامنے پیش ہوواں گا، نہ میرا امتحان ہوے گا۔ لیکن اللہ دی ذات کی ہے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ اللہ تے قادر مطلق نے، وہ بندہ فوت ہو گیا، بیٹے نے جلایا، راکھ نو اڑا دیتا، پانی چ بہا دیتا۔ اللہ قادر مطلق نے، اللہ پاک نے ثابت کرن لئی ہوا نو حکم دیتا، کن دا حکم دیتا، پانیاں نو حکم دیتا، او دی راکھ کٹھی ہو گئی، سوا کٹھی ہو گئی۔ صحیح بخاری چ موجود ہے، او ٹانچہ بن گیا، وہ وجود بن گیا، اللہ دے حکم نہ روح پھوک دیتی گئی، وہ بندے نو رب نے زندہ کیتا، اپنے سامنے کھڑا کیتا، حساب و کتاب شروع ہویا۔ اللہ نے پوچھا میرے بندے آ تو سارا کچھ چھڈ ایک گل دس، اپنے پتراں نو تو اپنی میت نو جلان دا حکم کیوں دیتا؟ کہنے لگا اللہ جی تواڈے تو ڈر بڑا آندا سی، تواڈے سامنے پیش ہون تو
خوف بڑا آ گیا. میں تاں کر کے اپنے پتراں نو اے گل کہی کہ میری سوا بن جائے گی, نہ وجود ہوے گا, نہ رب سامنے پیش ہوواں گا. اللہ پاک او دی اے عادت, او دا اے عمل, او دا اے عمل دے کے اللہ مسکرا پہ. اللہ نے فرمایا میرے بندے مینوں یقین واقعی تو میرے کو ڈر کے اے عمل دا اپنے بیٹیاں نو حکم دیتا سی. اے میرے بندے جا میں تیرے اس سچے ڈر دی وجہ تو تینوں معاف کر کے جنت الاٹ کر دیتی ہے. اللہ دا قرآن میں کہندا ہے وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ. جیڑا بندہ اپنے رب دے سامنے قیامت دا منظر سوچ کے, حشر دا منظر سوچ کے, اپنے اعمال نو سامنے رکھ کے, اپنے عملاں دی سکرین کھول کے, نامہ اعمال کھول کے شرمندہ ہو جاندا ہے, حقیقت چ رب کولوں ڈر جاندا ہے. کدے کدے کلا بہندا ہے, تنہائی چ بہندا ہے, خلوت چ بہندا ہے, سوچ بچار کردا ہے, اپنے اعمال تے غور کردا ہے, برائیاں بھلائیاں ویندا ہے, نیکی بدیاں تے نظر ماردا ہے, آندا پلے تے کچھ نہیں تے رب کولو ڈردا ہے, اکھاں آبدیدہ ہو جاندیاں نے. اللہ دا قرآن کہندا ہے قیامت دا دن منظر سامنے لے آ کے اللہ کولو ڈر جاندا ہے, اور حقیقت وچ رب کولو ڈرن والیاں دا مقام کی ہے. اللہ فرماندے نے فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ. اللہ کو ڈرن والیاں دا حقیقی مقام جنت ہے. آخری باتاں ایک دو عرض کراں, اس بعد دعا کریے اللہ اے محنت قبول فرما کے ذریعہ نجات بنائے. دنیا چ 3 مسجداں ایسیاں تاریخ ساد مسجداں نے, 3 مسجداں صرف, جنہ مسجداں ول زیارت اور ثواب دی نیت سفر ہو سکتا ہے. باقی دنیا دی کوئی بڑی تو بڑی مسجد بھی ہووے, کسے مزار عرس میلے دی گل نہیں کردا میں. اللہ دا قرآن کہندا ہے, نبی دا فرمان کہندا ہے کہ کوئی بڑی تو بڑی مسجد ہووے, مزار ہووے, او دے والے ثواب اور زیارت دی نیت سفر کرنا گناہ اور جرم ہے. دنیا جو صرف چونکہ مسجد نہیں بنی ہے, مسجد فضائل اور مسائل دے موقع تے عوام الناس نو مسائل تو روشناس کروانا چاہیے. مسجد دی عظمت دسنی چاہیے, مسجد دی اہمیت بھی دسنی چاہیے. دنیا کے 3 مسجداں نے, مسجد الحرام, مسجد اقصی, مسجد نبوی. کیڑیاں مسجداں؟ مسجد الحرام کعبہ خانہ, مسجد اقصی بیت المقدس, اور مسجد نبوی. انہاں 3 مسجداں ول ثواب اور اجر تے زیارت دی نیت سفر کرنا جائز ہے, مستحب ہے, اللہ نو بڑا محبوب ہے. اللہ تینوں دی زیارت نصیب فرمائے انشاءاللہ. اللہ امت مسلمہ نو قوت اور اسلامی ممالک نو اتحاد اور ایک بلاک نصیب فرمائے. اللہ سانو زندگی چ مسجد اقصی دی زیارت اور او دی آزادی دیکھنا نصیب فرمائے. آمین. تو کہہ لو مسجد اقصی تو بڑی دور ہے, یہ تہاڈی محبت دا اظہار ہے. ایک دفعہ نبی پاک تشریف فرما سکتے, صحابہ حضرت ابی ذر عرض کرتے ہیں اللہ دے محبوب دنیا کے سب تو پہلے مسجد کیڑی بنی؟ آپ نے فرمایا مسجد الحرام. نوح علیہ السلام دے دور وچ عذاب تو بعد دنیا ملیا میٹ ہو گئی. اگر اس وقت نوح علیہ السلام آدم ثانی بھی کہندے سن, اگر اس وقت کوئی خاص عبادت گاہ بنی بھی ہوئی سی نا تے طوفان نوح بہ گئی. دنیا سرزمین تے سب تو پہلے باضابطہ پہلا اللہ دا گھر تعمیر ہویا, بنایا گیا ہے, تے کعبہ خانہ مسجد حرام بنی ہے تے جناب ابراہیم نے بنائی. جناب ابراہیم علیہ السلام مؤسس اور موجد اور بانی نے.
صحابہ نے پوچھا اللہ دے محبوب اس تو بعد پھر دنیا کیڑی مسجد بنی؟ آپ نے فرمایا پھر مسجد اقصی بنی. درمیان جو وقفہ کنا 40 سالاں دا, کنا 40 سال دا وقفہ. قرآن چ اللہ نے فرمایا وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ. ابراہیم علیہ السلام مستری بنے, بیٹا اسماعیل مزدور بنے. اے پتھر پھڑان دے سن, ابراہیم علیہ السلام پتھر جڑ دے سن, رب دا گھر تعمیر ہویا. ہن دعا کیتی اللہ اے محنت قبول فرما لے. اج اسی بھی نا اللہ کو دعا گو ہاں اللہ اس مسجد دی اے محنت, اے کاوش, اے محبت قبول فرما لے. قاری زکریا ساکی, حافظ عرفان, قاری ظفر اقبال صاحب اور انہاں دے نال نال بہترین سرپرستی کرنے والے ساڑھے شہری علاقے دی پہچان سردار علی جابر ڈوگر صاحب, سردار عبد الرؤف ڈوگر صاحب اور ساڑھے ماشاءاللہ کمیٹی دے سی او صاحب, زرعیت افسر صاحب دے احباب اور پوری انجمن نداء الاسلام دے احباب, نوجوان خطابات, تمام معاونین اور ساڑھے محترم حاجی ابراہیم چیئرمین صاحب, اس سارے حضرات گرامی مبارکباد دے مستحق نے. اور اسی دعا گو ہاں یا اللہ اے محنت قبول فرما لے, ذریعہ نجات بنا. اور بڑی دلچسپ بات, مسجد اقصی جڑی ہے نا یہ جدو تعمیر ہوئی نا, اللہ اکبر, جناب سلیمان علیہ السلام دے دور وچ باضابطہ مسجد اقصی انجیل اور تورات دے نسخیاں وچ بھی میں پڑھیا ہے, بعد صحیفیاں وچ بھی موجود ہے. اور امام بغوی رحمہ اللہ نے عربی تفسیر معالم التنزیل چ لکھیا ہے, تفسیر الحسینی چ بھی موجود ہے کہ مسجد اقصی 7 سال تعمیر ہوندی رہی. اللہ توفیق دے وے مسجد اقصی کو ویکھن جائے نا, مسجد اقصی دا اللہ دیدار نصیب فرمائے. مسجد اقصی جو او پتھر, نایاب قسم دے پتھر, بے مثل ایسے ایسے پتھر, اور اتنا بڑا انہاں دا وجود ہے کہ بندہ بڑے تو بڑا انجینئر بھی دیکھ کے حیران ہو جائے گا کہ اتنے بڑے بڑے پتھر ایڈی اچھی جگہ تے جا کے انہاں نو جڑنا, نصب کرنا, ایڈجسٹ کرنا, اے بندیاں دے واسطے دی گل نہیں. بندیاں دے واسطے دی گل واقعی ٹھیک ہے, گل واقعی بڑی دلچسپ بات ہے, تاریخی بات ہے, دینی بات ہے, گل واقعی ٹھیک ہے. مسجد اقصی نو اکثر بنایا ہی جنہاں نے. کنہاں نے؟ جنہاں نے. اور بڑا عجیب و غریب واقعہ, جناب سلیمان علیہ السلام 6 سال تے 8 مہینے ہو گئے سن مسجد اقصی باندھی. اللہ پاک نے جناب سلیمان علیہ السلام دی موت دا فیصلہ کر لیا تے پہلے ذرا خبر دے دیتی, اے انبیاء دی عزت عظمت مقام ہے, خبر دیتی کہ جناب سلیمان ذرا الرٹ ہو جاؤ, تہاڈی موت دا وقت قریب ہے. جناب سلیمان نے خواہش کی تھی, جویں ساڈے ماشاءاللہ سارے احباب نے خواہش کی تھی مسجد تعمیر ہو جائے. یہ سارے بھائی محترم ساتھی آندے ہون گے یا اللہ انہیں کو زندگی لازمی دے کہ تیرا کار مکمل ہو جائے. یا اللہ میرے دل وچ خواہش ہے اللہ انہیں کو زندگی لازمی دے کہ میں مکہ مدینہ ویکھ لواں. یا اللہ انہاں کو موقع ضرور دے کہ میں مسجد اقصی دا دیدار کر لواں. جناب سلیمان نے عرض کیتا اللہ جی میری تے خواہش ہے مسجد مکمل ہو جائے. اللہ پاک نے فرمایا میں بڑی تدبیراں کرنے والا ہاں, مسجد اقصی مکمل ہو کے رہے گی. کیویں؟ اللہ پاک نے اپنا حکم جاری کیتا. جناب سلیمان علیہ السلام نے اپنا جڑا ہیکل ایک کمرہ تعمیر کیتا سی, وہ سارا شیشے دا. کنے 100 سال پہلے دی گل ہے, بڑی ادوں بھی جدت سی, سائنسی ادوں بھی کم سی. جناب سلیمان نے اپنا شیشے دا کمرہ تعمیر کیتا. حکمت کی سی
کہ سارے جن جڑے مزدوری کر رہے ہیں، معماری کر رہے ہیں، مسجد بنا رہے ہیں، وہ جناب سلیمان نو اپنے اسے تے ٹیک لا کے کھڑیاں شیشیاں چوں دوروں ویکھ کے یہ سمجھ لیں کہ جناب سلیمان علیہ السلام تے اپنی عبادت چ کھڑے نے، حالانکہ سلیمان فوت ہو چکے سن۔ اہتمام کی کیتا جناب سلیمان نے جنہ دے بڑے سردار نو بلایا، انہوں نقشہ دیتا کہ اے نقشائی انج انج انہیں بننا ہے، آ طریقہ ہے، میں ذرا اپنی عبادت مصروف ہون لگیا ہوں تے کسے ویلے میں تانوں نام ہی دس سکاں، گائیڈ لائن نہ دے سکاں تے کم چ خبردار اونچ نیچ نہ ہوئے۔ جن جڑے سن نا جی میں بندے تردے پھردے سن نا زمین تے، سلیمان دے دور میں جن بھی ایویں بندیاں دے وچ ہی تردے پھردے سن، کٹھے ہی رہندے سن، لیکن جناب سلیمان دا اینا دبدبا تے ڈر سی، جن کچھ بھی بندیاں نو نہیں کہندے سن، نقصان نہیں کردے سن، سلیمان دا ڈر بڑا سی، اللہ نے پایا سی۔ سلیمان علیہ السلام نے ڈیوٹی لا دیتی، اپنے عبادت گاہ والے کمرے سے گئے، توجہ میری طرف، انج اپنا سوٹا آسا پھڑیا، انہوں ٹھوڑی تے رکھیا، ادھے تے ٹیک لائی، اللہ اکبر، نماز نیت لی، لمبی نماز۔ اللہ سانو بھی لمبیاں نمازاں پڑھن دی توفیق دے، پر لمبی نماز تے پیار والی، خلوص والی، سہری والی ہوندی ہے۔ گڈی وچ کسے ٹکٹ چیک کرنے والے نو ویکھ کے بندہ نہ کہے 100 رکعت نماز منہ کا وچ نہیں، وہ دکھلاوے دی نماز نہیں، سہری دی نماز، خلوص والی نماز۔ اللہ اکبر۔ جناب سلیمان نے نماز نہیں دیتی تے کچھ دیر بعد جناب سلیمان فوت ہو گئے۔ 4 مہینے کنے اور ایک معتبر روایت وچ میں کل ہی پڑھ رہا سا پورا 1 سال، 1 سال جناب سلیمان عصا دے سہارے کھڑے رہے، لیکن فوت ہو چکے سن تے ڈر نال جن فٹافٹ کم کر دے رہے، مسجد بنا دے رہے۔ جدو مسجد اقصی ساری مکمل ہو گئی، ادو رب دی تدبیر تے حکم دے نال جڑی دیمک سوٹے نو کھا رہی سی، انہیں لکڑی نو کھادا، او ٹوٹ گئی، جناب سلیمان زمین تے ڈگ پے تے جن بھی ویکھ کے بندے بھی ویکھ کے حیران ہو گئے، او بھج کے کول گئے، انہاں عصا سوٹے دی لکڑی نو ویکھیا، وچ دیمک لگی ہوئی ہے، کیڑے چل رہے نے، پھر رہے نے۔ انہاں نے ادوں دی لیبارٹری دے وچ چیک کیتا کہ انہاں کیڑیاں نے 24 گھنٹیاں دے وچ کنا لکڑی نو کھادا ہے۔ پھر انہاں نے تخمینہ لایا کہ اس سوٹے دی اینی لمبی پیمائش ہے، اینے فٹ تے اینے انچیاں ہیں، اس سوٹے نو اس دیمک نے سارے نو کنے وقت چ کھادا ہے۔ ادوں دی سائنس ٹیکنالوجی نے ثابت کیتا کہ کم از کم سلیمان فوت ہویا نو 1 سال ہو گیا تے سوٹے دیوں دیمک 1 سال کھاندی رہی ہے تے پھر جا کے ٹوٹے ہے۔ اللہ اکبر۔ مسجد نبوی، اللہ دے نبی نے فرمایا مسجد حرام وچ کوئی نماز پڑھے 1 لاکھ دا ثواب ہے، مسجد اقصی وچ نماز 1 پڑھے 5000 دا ثواب ہے، میری مسجد نبوی وچ نماز 1 پڑھے 1000 دا ثواب ہے۔ تو پھر کہہ لینا چاہیے اللہ دل لگدا نہیں پاکستان اندر، میری جان مدینے دی جان اندر۔ اور تہاڈی جان تے لگدا ہے سردی نال اونجی کٹھی ہوئی پئی۔ یا اللہ جنی تیرے بندیاں نو اے نویں ٹھنڈی، ایدا نہ ٹھنڈی مسجد نہ کتے پہ جاوے، یا اللہ اے نویں ٹھنڈی مسجد وچ جنی ٹھنڈ لگی ہے نا، اللہ انہاں اپنے بندیاں نو اینا آرام تے سکون تے زندگی تے آخرت دی راحت عطا کر دے۔ یا اللہ تیرے بندیاں دے دل وچ جو جو ارادے، نیتاں، جذبے، مراداں، خواہشاں اللہ پوریاں فرما دے۔ دل لگدا نہیں پاکستان اندر، میری جان مدینے دی جان اندر، وعدہ ہو جائے
میرے ایمان اندر جا زیارت پاوا مدینے دیا. مسجد قباء حاجی ابراہیم جلال صاحب نا انہیں آئے نا بلا غیر حاضر نے, چلو جنت چ ملا گے انشاءاللہ. جی میں انہوں نے میری مکے مدینے میں ملا, مسجد قباء یاد آئی, حاجی ابراہیم صاحب یاد آ گیا. مکے بھی ایک دفعہ عمرے تے کٹھے سا, مکے شہر بھی ملے وہ جی پیسے چینج کرتے ہیں. پھر اسی مسجد قباء گیا تو اتنے بھی حاجی صاحب ملے. اللہ کرے جنی مسجد بنان والی ٹیم سرپرستی کرنے والے نے اللہ انہیں سارے کٹھیاں دا قافلہ مکے مدینے لے جائے. سردار علی جوید صاحب, سردار عبدالغفار, حاجی ابراہیم صاحب چونکہ ساڑھے شہر علاقے دے بڑے جو ہوئے, انہوں نے آخر میاں اسی تے اتنے بھی اگے لگنا ہے. اسی آخر کوئی گل نہیں, تسی اتنے بھی اگے لگو. اللہ اکبر. اللہ اے عزت نصیب فرمائے, توقیر نصیب فرمائے. 2 رکعتاں مسجد قباء ویکھاں. اللہ دے نبی نے فرمایا جو مسجد قباء میں جا کے 2 رکعتاں پڑھے انہوں ایویں ثواب ملتا جی میں میرے نال مل کے عمرہ کیتا ہے. 2 رکعتاں مسجد قباء ویکھاں کتے کھو عثمان دا جا ویکھاں کتے احد دے جا شہداء ویکھاں کی زیارت پاوا مدینے دیا. آخری بات مسجداں کاندے واسطے بنائیاں جاندیاں نے, نماز لئی, ذکر لئی. تائیں شاید نبی پاک نے فرمایا من سامع ینشد زالتن فی المسجد. اللہ دے نبی نے فرمایا کوئی بندہ مسجد وچ گم شدہ چیز دا اعلان کردہ ہووے فَلْيَقُلْ لَا رَدَّهَ اللَّهُ عَلَيْكَ. تسی بد دعا دے وہ کہ تو مسجد وچ اعلان کرنا گم شدہ چیز دا, اللہ کرے تیری چیز نہ لبے. نبی پاک دو مسجد دی عظمت عرض ہو رہی ہے نا, مسئلہ بھی پتہ ہے ایتھے تے حال ہے وے وہ کئی تو ماشاءاللہ پہلے 3 منٹ نا اصلاۃ دوست پڑھا کے نا چنگا ٹائم لا کے لوگ کان کھڑے کر دینے کہ خیر ہوئے صحیح, فوتی دا اعلان ہے, ٹیکے لگن دا اعلان ہے, پتہ نہیں کہاں دا اعلان ہے. وہ آندھا جی فلانے تارا گڑھ دے چوک میں فلانے کے سائی نے گوشت کی تاک لیا جو انہا للہ. ایک کتھے اعلان ہو رہے ہیں مسیطے, فلانے بندے دی ککڑی گم ہو گئی ہے, کنوں پتہ ہوئے 10 دے اعلان کتھے ہو رہے ہیں مسجد وچ. اے مسجد دا ادبری توہین مسجد ہے. نبی پاک نے فرمایا فَلْيَقُلْ لَا رَدَّهَ اللَّهُ عَلَيْكَ. لوگوں مسجداں دے ادب تقدس نو پہچانو. اور اللہ دے نبی تشریف فرما سن ایک بندہ آ کے مسجد نا دوجے بندے نو آکھے پیا یار میرا لال رنگ دا سرخ اونٹ قیمتی گم ہو گیا ہے, کسے نو پتہ ہے؟ اللہ دے نبی نے فرمایا تو مسجد وچ گم شدہ اونٹ دیاں گلاں کرنا پہ, میں رب دا نبی تینو بد دعا دینا اللہ کرے نہ لبے. او مسجدہ رب دا ذکر نہیں, اللہ دی عبادت نہیں, اللہ دی محبت نہیں, مسلمانہ دے اکٹھ اور پیار نہیں, اللہ دے قرآن دی تلاوت تسبیحات واسطے. کدے ایسا نہ ہوئے المیہ مسجد تو بنا دی شب بھر میں ایمان کی حرارت والوں نے من اپنا پرانا پاپی رہا برسوں سے نمازی بن نہ سکا. علامہ اقبال رحمہ اللہ نے المیہ بیان کیتا ہے کتنے سال پہلے. مسجد مرثیہ خواہے کہ نمازی نہ رہے, یعنی وہ اوصاف صاحب اوصاف حجابی نہ رہے, رسم ازاں رہ گئی روح بلالی نہ رہی, فلسفہ ہی رہ گیا تلقین غزالی نہ رہی. اذان اللہ اکبر, قربان جائے اللہ اکبر اللہ اکبر. اور ٹھنڈ پئی جے کہ نہیں؟ حضرت بلال اذان کہندے ہوتے سن تے اللہ دے نبی سامنے تشریف فرما اینج اشارہ کر دے اشہد ان محمد رسول اللہ. اور گل سنو, نبی پاک نے فرمایا جو مسجد اذان ہوندی ہے نا, مسجد اذان ہوندی ہے
تے اذان دی آواز جنی دیر چار چوفیرے پھیل دیے اونی دیر شیطانہ دی دوڑ لگ جاندی ہے تے رب دی رحمت نازل ہون لگ پیندی اے مسجد دا کمیٹی والوں بڑا فائدہ ہونا جی زراعت والے دفتر ہے نا کیونکہ مسجد کو جدو 5 بجے اذان ہو رہی نا تے ماشاءاللہ اللہ دی رحمت برسنی ہے. اے اللہ دی رحمت دے حقدار بڑے خوش نصیب. ویسے نا کمیٹی والے نے سارے ساڈے صاحبان نے پڑوسی ہون دا حق ادا کر دیتا ہے. کیوں جی؟ کمیٹی ٹاؤن کمیٹی والے سارے احباب نے, اللہ پاک انہوں نے اجر عظیم عطا فرمائے. آخری پیغام نماز دا تعلق مسجد ہے. مولا سے اپنے ملتا ہے بندہ نماز میں, مولا سے اپنے ملتا ہے بندہ نماز میں, اٹھ جاتا ہے جدائی کا پردہ نماز میں. بڑا اچھا پیغام. مولا میں اور بندے میں, مولا میں اور بندے میں رہتا نہیں حجاب, بے پردہ تجلی مولا نماز میں. گھر قبر کے اندھیرے سے ڈرتا ہے پڑھ نماز, گھر قبر کے اندھیرے سے ڈرتا ہے پڑھ نماز. ہے ظلمت لحد کا اجالا نماز میں. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.